کرنے والوں، قربانیاں دا فریضہ ادا کرنے والوں، اگر فکر ابراہیم علیہ السلام جیسا نہیں، اگر عقیدہ حضرت ابراہیم جیسا نہیں، اگر نظریہ جناب ابراہیم جیسا نہیں، عبادتاں قبول۔ اب دیکھو نا، چند گرہ لگ جائے اسی پریشان ہو جانے ہیں، حمل والیاں عورتاں باہر نہ نکلن، چند گرہ دی وجہ تو انہاں دے بچے تے اثر ہوئے گا۔ سفر نہ کرو، اج چند گرہ باہر نہ نکلو، اج سورج گرہ۔ حضرت خلیل دا عقیدہ ہے، اور چند سورج ستارے نفع نقصان دے۔ اچھی بولو، میرے مصطفیٰ نے پھر ایدتے مہر تصدیق ثبت فرما دیتی صلی اللہ علیہ وسلم۔ آمینہ دلال علیہ السلام دا بیٹا، میں بخاری دے وچ پڑھے ہے، ابراہیم فوت ہوئے۔ میں کل تفسیر دے سبق دے وچ پڑھایا ہے، آقا فرماندے نے، میں اج راتی نا میرے طرف ایک بیٹا ہے، اللہ تعالیٰ نے مینوں لڑکا دیتا ہے، تے میں او دا نام اپنے بابا ابراہیم دے نام تے ابراہیم ہی رکھے ہے۔ سبحان اللہ، میرے بیٹے دا نام ابراہیم ہے۔ اللہ اللہ، 1.5 سال اور 2 مہینے دی عمر نبی پاک علیہ السلام دے بیٹے ابراہیم دی لوگاں نے اطلاع دیتی، لوہاراں دے ایک گھر دے اندر حضرت ابراہیم نو بھیجیا گیا سی، طبیعت خراب ہوئی تے میرے